اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اس کلے نو تحریک کر دے. سبحان اللہ کہہ دے. سمجھ آ رہی کہ زمین اتے محمد نو سیر کران والے دا نام کیے تے عرش تے سیر کران والے دا نام کیے. انہوں جبریل آکھدے اینوں صدیق آکھدے. او بھی نبی دا ساتھی اے بھی نبی دا ساتھی. او بھی نبی دا رفیق اے بھی نبی دا رفیق. او جب محمد صلی اللہ علیہ وسلم نو عرشاں تے لے گیا تے براق تے لے گیا، لیکن جدوں میرے صدیق دی واری آئی تے انہوں نے اپنے کندھیاں تے لے کے چلے. فرمایا اس کلے نو تحریک آ دین، حق باطل وچ تفریق آ دین، ان اپنے آکن شفیق آ دین، دشمن لئی مجریق آ دین، اصحابہ دا تاریخ آ دین، تحقیق بنا تصدیق آ دین، مدنی دے پاؤں نزدیک آ دین، ثانی اسنین رفیق آ دین، گفتار نس تاریخ آ دین، افکار دا بحر علیق آ دین، خوش خلق انیس خلیق آ دین، جنت اس دی تبلیغ آ دین، تے غار مزار قلیق آ دین، اسلام دی مدری وچ جڑیا انہوں ایک نایاب حقیق آ دین، جبریل مزید کے پوچھتا ہے بو بکر آ دین صدیق آ دین.